گیا کابل تما اسکوبار ٹکیا دسو کینے پنجرے چ شیر ٹکیا پکس پیپران چکنے سٹپ نی تیرے شہر وچ خالی کرنی کلب نی اک جیپ کھڑی میری تھانے دے وچ بدلے دے میں دو لینا نی میں ڈاکو نی میں ڈاکو اک نمبر دا ہاں جیڑی چیز آکھے او کھو لینا نی میں ڈاکو اک نمبر دا ہاں جیڑی